نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ تمام حضرات مل کے پڑھی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اللہ تعالیٰ دیاں بے حد تعریفاں بے حد ثناواں جو ہم سب دا پروردگار ہے، اور بے حد درود اس ذات پر جس ذات نو اللہ کریم نے رحمت للعالمین بڑھا کے بھیجا ہے۔ اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ارشاد فرمایا، اے محبوب تسی فرما دیو کہ اے میرے امتیو میں تہاڑے کولوں کوئی اجر طلب نہیں کردا الا المودۃ فی القربا، مگر اپنی آل دی مودت۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا محبوب تسی اپنی امت نو اپنے غلاماں نو کہہ دیو، اے حکم فرماؤ جننے میرے تہاڑے اتے احسان نے۔ توجہ فرمائیے، اللہ کریم نے ساڑے سونے آقا نو فرمایا اے محبوب تسی اپنی امت نو آکھو، اپنی امت نو فرماؤ کہ جننے میرے تہاڑے اتے احسان نے میں تہاڑے کولوں انہا احساناں دا بدلہ نہیں لیندا۔ الا المودۃ فی القربا، بس میں اے چاہندا کہ میری آل نال مودت کرو۔ جتنے نبی آئے سرکار تو پہلا، ساڑھے آقا تو پہلا جتنے نبی آئے، کسے نبی نے اپنی امت کولوں اپنی آل دی مودت نہیں منگی۔ توجہ فرمانا، جتنے نبی آئے ساڑھے آقا تو پہلا جننے رسول آئے، کسے نبی رسول نے اپنی امت کولوں اپنی آل دی مودت بولو نہیں منگی۔ حالانکہ حضرت آدم علیہ السلام دا بیٹا حضرت شیس اللہ دا نبی سی۔ حضرت آدم علیہ السلام نے اپنی آل دی مودت اپنی امت کولوں نہیں منگی۔ حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا حضرت اسماعیل نبی، اور دوسرا حضرت اسحاق بھی نبی۔ حضرت ابراہیم نے اپنی امت کو اپنی آل دی مودت نہیں منگی۔ توجہ فرمائیو،
حضرت اسحاق علیہ السلام دا بیٹا حضرت یعقوب نبی، حضرت اسحاق نے اپنی امت کو اپنے بیٹے دی مودت نہیں منگی۔ حضرت یعقوب دا بیٹا حضرت یوسف نبی، حضرت یعقوب نے اپنی امت کو اپنی آل دی مودت نہیں منگی۔ حضرت زکریا علیہ السلام دا بیٹا حضرت یحییٰ علیہ السلام، اللہ دا نبی حضرت زکریا علیہ السلام نے اپنی امت کو اپنی آل دی مودت بولو نہیں منگی۔ حضرت داؤد علیہ السلام دا بیٹا حضرت سلیمان علیہ السلام نبی، حضرت داؤد علیہ السلام نے اپنی امت کو اپنی آل دی اپنی اولاد دی مودت بولو نہیں منگی۔ جدو آئی واری آمنہ دے لال دی، جدو واری آئی سونے محبوب دی، اللہ نے فرمایا محبوب اپنی امت کو اور کچھ نہ مانگ، تو تے اِنَّا آتَيْنَا کل کوثر دا مالک ہے۔ اے محبوب اپنی امت کو کچھ نہ مانگ، اسا توانو کوثر دا مالک بنایا ہے، ساری کائنات کوثر وچ شامل ہے۔ محبوب اسا توانو کوثر دا مالک بنایا ہے، اپنی امت کو اور کچھ نہ مانگ، اپنی امت کو اپنی اولاد دی اپنی آل دی مودت مانگ۔ پہلے والے نبیوں نے اپنی امت کو اپنی آل دی مودت نہیں منگی۔ پتہ ہے کیوں نہیں منگی؟ اس واسطے جدو کسے کو کوئی چیز لئیے نا تے پھر انہوں دینی بھی پہندی ہے وہ دے بدلے چھے۔ جدو کسے کو کوئی چیز لئیے نا تے پھر وہ دے بدلے چھے انہوں کچھ دینا بھی پہندہ ہے۔ یہ آل دی مودت کوئی چھوٹی گل نہیں ہے، اہل بیت دی مودت بولو کوئی چھوٹی چیز نہیں ہے، جیڑی سرکار نے اللہ دے حکم نال منگی ہے۔ جدو کسے کو کوئی چیز منگی ہے تے انہوں دینا پہندہ ہے، تے سارے نبیاں اپنی آل دی مودت کسی اپنی امت کو نہیں منگی۔ اس واسطے انہاں نبیاں نو سارا پتہ سی کہ مودت مانگ لئی تے اس مودت دے بدلے قیامت والے دن اس امت نو بخشوانا پینا ہے، اس امت نو بولو بخشوانا پینا ہے۔ لیکن اسا بخشش نہیں کرا سکنی، بخشش بولو نہیں کرا سکنی۔ کیوں؟ توجہ فرمائیو، بخشش نہیں کرا سکنی اس واسطے کہ بخشش دا تاج، شفاعت دا تاج رب نے محمد عربی تے سر تے سجا چھڑیا ہے۔ توجہ فرمانا، جدو واری آئی سرکار دی، اللہ نے فرمایا محبوب اپنی امت کو مانگ۔ یا اللہ کی منگا؟ اللہ نے فرمایا توجہ فرمانا، اللہ نے فرمایا محبوب او چیز مانگ، او چیز مانگ جنہوں غریب بھی دے سکے تے امیر بھی دے سکے۔ اپنی امت کو او چیز مانگ جنہوں غریب بھی دے سکے امیر بھی دے سکے، جسے اس دے ہوتے کسے دی دولت خرچ نہ ہو، امیر بھی دے سکے اور غریب بھی دے سکے۔ یا اللہ کیا منگا؟ اللہ نے فرمایا اے محبوب اپنی اہل بیت دی اپنی آل دی مودت مانگ۔ کیا مانگ بولو؟ اپنی آل دی مودت، محبت نہیں۔ اس آیات وچ لفظ ہے الا المودتا، الا المودتا فی القربہ، اپنے قربہ دی مودت مانگ، لفظ محبت نہیں ہے، لفظ مودت ہے۔ تسی سوچ دے ہو گے مودت اور محبت کیا فرق ہے؟ مودت اور محبت بولو کیا فرق ہے؟ جیڑی محبت ہے نا، محبت وہ اپنے آپ آ جاندی ہے تے اپنے آپ ٹر بھی جاندی ہے۔ محبت آ بھی جاندی ہے اور ٹر بھی جاندی ہے۔ محبت چ لڑائی ہوندی ہے، محبت جھگڑا پہ جاندہ ہے، محبت جدائی پہ جاندی ہے، لیکن جیڑی مودت ہے نا، مودت آندی اوکھی ہے، جدو آ جائے پھر واپس نہیں جاندی، پھر واپس۔ توجہ فرمانا، مودت اور محبت کیا فرق ہے؟
محبت اور مودت کیا فرق ہے؟ جتھے کائنات دی ساری دولت خرچ کیتی جائے، جتھے کائنات دی ساری دولت خرچ کرو انہوں محبت کہنے، جتھے کائنات دی ساری دولت خرچ کرو انہوں کی کہنے؟ بولو، محبت کہندے نے۔ اور جتھے ساریاں محبتاں خرچ کیتیاں جان انہوں مودت کہندے نے۔ تھوڑی ایکو گھٹاؤ، ایکو کام کر، تھوڑی توجہ فرمائیے۔ جتھے ساریاں محبتاں، جتھے ساری دولت خرچ کیتی جائے کائنات دی انہوں کہندے نے محبت، ارے جتھے ساریاں محبتاں خرچ کیتیاں جان انہوں کہندے نے مودت۔ انہوں کی کہندے نے؟ بولو، مودت کہندے نے۔ حالے بھی میں تواڈے خدمت وچ مودت اور محبت دا صحیح مفہوم بیان نہیں کر سکا۔ توجہ فرماؤ، حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اور دعا کر دے رہے، یا اللہ میں نو پتر دے، میرا پتر کوئی نہیں، میرا بیٹا کوئی نہیں، میرا وارث کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دعا کر دے رہے، یا اللہ میں نو بیٹا دے، میں نو پتر دے۔ اللہ کریم نے بیٹا عطا فرمایا، رب حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ اللہ نے دعا قبول کی تھی اور سونے پتر دی بشارت دیتی، خوشخبری دیتی اللہ نے۔ انہوں کہندے نے محبت، انہوں کی کہندے نے؟ بولو، محبت۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، یا اللہ میں نو پتر دے، اللہ نے بیٹا دیتا، انہوں کہندے نے محبت۔ پھر فرمایا میرے رستے تے قربان کر، اے پتر میرے رستے تے بولو قربان کر۔ اللہ دے نبی نے چھری پکڑ لئی، رسی پکڑ لئی، ہاتھ پیر مان لے، اتے گوڑا رکھ لیا، چھری چلانی شروع کر دیتی۔ اللہ نے پتر دیتا، انہوں کہندے نے محبت۔ اللہ دے نا تے قربان کر رہے نے، انہوں کہندے نے مودت۔ حالے توجہ فرماؤ، حالے بھی محبت اور مودت دا فرق تو انہوں سمجھ نہیں آیا تے پھر میدان کربلا وال ٹر جانے ہیں۔ میدان کربلا والیاں جنہ 72 تن امام حسین دے نا تے قربان ہوئے نے، انہوں نے دس چڑھیا ہے محبت کنوں کہندے نے اور مودت کنوں کہندے نے۔ امام حسین نے رات نو کٹھیا کیتا، 10ویں دی رات نو ساریاں نو کٹھے کیتا، فرمایا اے تسی سارے ٹر جاؤ، اپنے اپنے مقام تے اپنی جگہ تلاش کر لو، چلے جاؤ، اے یزیدی میرے خون دے پیاسے نے۔ یزیدی بولو، امام حسین نے فرمایا یزیدی بولو کی نے؟ میرے خون دے پیاسے نے، تسی چلے جاؤ۔ اگر انہاں دے دل وچ صرف محبت ہوندی، انہاں دے دل وچ صرف محبت ہوندی تے سارے کہندے چلو یار چلے جائیے، لیکن محبت نہیں سی، مودت سی۔ انہاں دے سینے چ مودت سی آل رسول دی۔ کہنے لگے کیویں ہو سکتا ہے کہ شمع نو پروانہ چھڑ کے چلے جان؟ یہ نہیں ہو سکتا، اسی تواڈے پیچھے جانا دے چھڑاں گے، میدان کربلا نہیں چھڑاں گے۔ میدان کربلا دے وچ میرے حسین نے چمک کے دکھا دیتا ہے، میدان کربلا دے وچ میرے حسین نے چمک کے دکھا دیتا ہے۔ ارے جڑے پروانے سن انہاں جانا دے کے دکھا دیتیاں نے۔ گل سمجھ آ گئی؟ مودت کنوں کہندے نے اور محبت کنوں کہندے نے؟ جتھے کائنات دیاں ساریاں دولتاں قربان کیتیاں جان انہوں محبت کہندے نے، اور جتھے ساریاں محبتاں قربان کیتیاں جان انہوں مودت کہندے نے۔ اللہ نے فرمایا محبوب اپنی امت کو ہور کچھ نہ مانگ، ہور کچھ نہ مانگ، اپنی آل دی مودت مانگ، اپنے آل دی مودت مانگ۔ توجہ فرمائیے، جنہ دی مودت میرے نبی نے منگی وہ کون نے؟ ویکھن والی گل ہے، جنہ دی مودت میرے نبی نے منگی، اللہ دے حکم نال منگیے، وہ کون نے؟ قرآن پاک دے 5 سپارے دی آیت حصہ پڑھیا ہے۔ جنہ دی مودت رب نے حکم فرمایا محبوب نو،
وہ کون نے؟ انہاں وچ پہلے نمبر تے مولا علی شیر خدا ہے، مولا علی شیر خدا ہے، اور دوسرے نمبر تے زہرا ہے، تیسرے نمبر تے امام حسن ہے، اور چوتھے نمبر تے امام حسین ہے۔ یہ چار نے چار جنہاں دی مودت دا ذکر اللہ نے فرمایا محبوب اپنی امت کو لوں، اور کچھ نہ منگو، اپنی آل دی مودت منگو۔ فرمایا میرے علی نال پیار کرو، فرمایا میری زہرا پاک نال پیار کرو، میرے حسن نال پیار کرو، میرے حسین نال پیار کرو۔ ایدہ فائدہ کی ہونا ہے؟ فرمایا جس طرح نوح علیہ السلام دی بیڑی دے اتے، نوح علیہ السلام دی بیڑی تے لوگ سوار ہو گئے، طوفان تو بچ گئے، عذاب تو بچ گئے، پانی دے عذاب تو بچ گئے۔ جیڑا میری اہل بیت نال پیار کرے گا وہ جہنم دے عذاب تو بچ جائے گا۔ کائنات وچ جتنا مقام حضرت خاتون جنت دا مقام ہے، اتنا کسی عورت دا مقام نہیں ہے۔ جتنا اعزاز اللہ نے فاطمہ تو زہرا سلام اللہ علیہ نو عطا کیتا ہے، اتنا مقام کسی عورت نو بولو نہیں ملیا۔ ساڑھے سونے آقا نے فرمایا جیڑا بسم اللہ دو ادھر آ جاؤ، سارے سبحان اللہ بولو۔ ساڑھے آقا نے فرمایا جیڑا میری بیٹی فاطمہ تو زہرا دا نام سن کے خوش ہو جاندہ ہے، سرکار نے فرمایا جیڑا میری بیٹی فاطمہ تو زہرا دا نام سن کے خوش ہو جاندہ ہے، ادب کردہ ہے، تعظیم کردہ ہے، اللہ تعالیٰ انہوں جہنم تو آزاد کر دیندہ ہے۔ اور جہنم تو بولو آزاد ہو جاندہ ہے۔ یہ نہ سمجھنا کہ میں جذبات وچ گل کر چھڑیے، توجہ فرماؤ، سرکار دی حدیث سنیے۔ سرکار نے فرمایا کہ میں اپنی بیٹی دا نام فاطمہ اس واسطے فاطمہ رکھا ہے، سرکار نے فرمایا اپنی بیٹی فاطمہ دا نام اس واسطے فاطمہ رکھا ہے جیڑا انہاں دے دردی نیاز مندی کرے گا، جیڑا انہاں دی عزت کرے گا، جیڑا انہاں دی قدر کرے گا، اللہ انہوں جہنم تو آزاد کر کے جنتی بنا دے گا۔ اللہ پاک انہوں بولو جنتی بنا دے گا۔ کنانوں؟ جیڑا سرکار دی آل نال پیار کردہ ہے اور جناب فاطمہ تو زہرا دی عزت کردہ ہے۔ توجہ فرماؤ، جیڑا بندہ حضرت خاتون جنت دا نام سن کے خوش ہو جائے، ارے او تے جنت ہی ہے، جو سیدہ زہرا دا شوہر ہے اس علی دا کیا مقام ہونا ہے؟ میرا جملہ برملا، یہ جملہ میں برملا کہہ رہے ہیں، توجہ نال سنیے۔ ارے جیڑے جہنمی نے اللہ انہوں اہل بیت نال خوش ہون دیندہ ہی نہیں۔ جیڑے جہنمی نے اللہ انہوں اہل بیت نال خوش ہون دیندہ ہی نہیں، تے جیڑے جنتی نے اللہ انہوں اہل بیت نال ناراض ہون دیندہ ہی نہیں۔ توجہ فرماؤ، پھر سنیے۔ ارے خالق کائنات جنہوں جنتی کرنا چاہتا ہے، اللہ جنہوں جنتی کرنا چاہتا ہے، ارے انہوں آل رسول دی غلامی عطا کر دیندہ ہے، آل رسول دی غلامی عطا کر دیندہ ہے۔ ارے جنہوں پنجتن پاک دی غلامی مل جاندی ہے، جنہوں پنجتن پاک دے بوہے دی نوکری مل جاندی ہے، انہیں جینا بھی عزت نال ہے اور مرنا بھی عزت نال ہے۔ وہ جیے گا بھی عزت نال اور مرے گا بھی عزت نال۔ آج جنوں سرکار دی آل نال پیار زور دے سبحان اللہ کہہ چھوڑو۔ توجہ فرماؤ، یہ کہنا کہ آل نبی دے نال پیار کرن والے بندے جنتی ہو جاندے ہیں، بھی آل نبی دے نال پیار کرن والے بندے جنتی ہو جاندے ہیں، آل رسول دا ذکر سن کے خوش ہونے والے جنتی ہو جاندے ہیں۔ اتنا بڑا انعام، اتنا بڑا اعزاز
اتنا بڑا انعام ہے، آل رسول دا ذکر سن کے بندے اتنا جلدی جنتی ہو جاندے نے۔ توجہ فرما، میری خطابت دا سب تو بڑا جملہ توجہ فرمانا، ارے اصحاب کہف دے غار دے بوئے تے بین والا کتا، اصحاب کہف دی غار تے بوئے تے بین والا کتا، ارے اصحاب کہف دی غار دے بوئے تے بین والا کتا ارے جنتی ہو سکتا ہے جنہاں دی خاطر رب نے پوری کائنات نو بنایا ہے، انہاں دا نا سن کے خوش ہونے والا جنتی کیوں نہیں ہو سکتا؟ جیڑا کتا اصحاب کہف دی غار دے بوئے تے بیٹھا ہے وہ جنتی ہے کہ نہیں؟ بولو، کتا جنتی، اصحاب کہف دی غار تے بوئے تے بہن والا، ارے جنہاں دے صدقے رب نے پوری کائنات نو بنایا ہے، پوری کائنات جنہاں دے صدقے بنی، انہاں دی عزت کرن والا، انہاں نال پیار کرن والا کیوں نہیں جنتی؟ غور فرمائیے، جو مٹی میرے نبی کریم دے جسم نو چوم رہی ہے، میرے آقا سبز گنبد جلوہ گر نے جیڑی مٹی سرکار دے جسم پاک دے بوسے لے رہی ہے، جیڑی مٹی سرکار دے جسم پاک دے بولو بوسے لے رہی ہے، ارے او مٹی کعبے نالو بھی افضل ہے، عرش نالو بھی افضل ہے۔ جیڑی مٹی سرکار دے جسم نو چوم دی پئی ہے، بوسے لے رہی ہے، او مٹی کعبے نالو بھی افضل، عرش نالو بھی افضل۔ تسی آکھو گے وہ کیویں افضل ہو گئی ہے؟ ارے اللہ تعالی، اللہ پاک اتنا کعبے نو، اتنا عرش نو پیار نال نہیں ویکھدا جتنا اس مٹی نو ویکھدا جو سرکار دے بوسے لے رہی ہے۔ توجہ فرمائیے، میرا جملہ سنیے، ارے جو مٹی میرے نبی دے جسم دے بوسے لے، جو سرکار دے جسم دے بوسے لے مٹی، ارے وہ کعبے نالو بھی افضل، لوح قلم نالو بھی افضل، کرسی نالو بھی افضل، عرش نالو بھی افضل۔ غور فرمائیے، حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے انہاں یہ حدیث پاک سنی اور پڑھی کہ حضرت خاتون جنت سلام اللہ علیہا اے سرکار دے جسم دا حصہ نے، حضرت خاتون جنت سلام اللہ علیہا سرکار دے جسم دا بولو حصہ نے، سرکار دے جسم دا، حضرت فاطمہ زہرا سرکار دے جسم دا بولو حصہ نے، جسم وچو بن کے آئے نے۔ امام مالک نے جس ویلے حدیث سنی تے بیٹھے سن محبت وچ کھڑے ہو گئے۔ امام مالک کہندے نے کہ اے زمانے والو، اے کائنات والو، اے پوری کائنات وچ نہ کوئی دوسرا مصطفیٰ ہے، نہ کوئی دوسری زہرا ہے۔ جناب زہرا پاک سرکار دے جسم دا حصہ، سرکار دے جسم دا بولو حصہ، جناب زہرا پاک سرکار دے جسم دا بولو حصہ۔ امام مالک فرمانے نے اے کائنات والو، پوری کائنات وچ مصطفیٰ بھی کو اور زہرا پاک بھی کوئی ہے۔ توجہ فرما، جناب زہرا پاک سرکار دے جسم دا حصہ، جناب زہرا پاک، جناب زہرا پاک سرکار دے جسم دا بولو سرکار دے جسم دا حصہ۔ امام مالک فرماندے نے ایک کائنات وچ نہ کوئی محمد دے جسم دی مثال ہے، نہ جناب زہرا پاک دی کوئی مثال ہے۔ اور فرماؤ، میرے نبی نے کدے علی پاک نو چمیا، کدے مولا علی نو چمیا، کدے زہرا پاک نو چمیا، کدے جناب اعلی امام حسن نو چمیا، کدے امام حسین نو چمیا۔ سرکار نے کدے مولا علی نو بوسے دیتے، کدے جناب زہرا پاک نو بوسے دیتے، کدے جناب اعلی امام حسن نو بوسے دیتے، کدے امام حسین نو بوسے دیتے، نالے چمیا۔ سرکار نے کیوں چمیا؟ سرکار نے فرمایا اے جنہ نو میرے چمر دا حیا ہوئے گا وہ انہاں دا حیا ضرور کرے گا۔
علامہ اقبال نے جس ویلے بی بی صاحبہ دی شان پڑھی ہے، علامہ اقبال ڈاکٹر اقبال نے جس ویلے بی بی صاحبہ زہرا پاک دی شان پڑھی ہے، پڑھ دیاں اس مقام تے پہنچے، نالے عرض کر دینے آئے بی بی صاحبہ زہرا پاک، اگر میرے پیران دے وچ تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں نہ ہوں دیاں، توجہ ہے کہ سو گئے ہو؟ علامہ اقبال نے حضرت خاتون جنت فاطمہ تو زہرا دی تعریف جس ویلے پڑھ دیاں اس مقام تے پہنچے، عرض کر دینے اے بی بی صاحبہ میرے پیران دے وچ تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں نہ ہوں دیاں، تے تیرا تے انہا مقام ہے، انہا شان میں پڑھیا ہے، لوگ خانے کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کر دا۔ توجہ فرماؤ، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اخیر سپارے فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، قرآن نازل کیتا ہے لیلۃ القدر، لیلۃ القدر قرآن بولو، لیلۃ القدر دے وچ قرآن بولو نازل کیتا ہے، فرمایا تو انہوں کیا پتا لیلۃ القدر کیا ہے؟ لیلۃ القدر 1000 مہینے نالو بہتر ہے، 1000 مہینے نالو بولو برابر نہیں، بہتر، کنا بہتر ہے؟ اللہ رسول جان دینے کنا بہتر ہے، رب رسول جان دینے کہ لیلۃ القدر 1000 مہینے نالو کنا بہتر ہے۔ سرکار نے فرمایا اگر لیلۃ القدر دی قدر شان میری امت نو سمجھ آ جان دی تے میری امت لیلۃ القدر دی تلاش وچ لگی رہن دی، انہا شان ہے لیلۃ القدر دی۔ سرکار نے فرمایا اگر میری امت نو لیلۃ القدر دی شان سمجھ آ جان دی تے میری امت آرزو کر دی یا اللہ لیلۃ القدر دیاں برکتہ سانو بھی عطا فرما، جس طرح لیلۃ القدر دی شان کسے نو سمجھ نہیں آئی ایویں جناب زہرا پاک دی شان بھی کسے نو سمجھ نہیں آئی۔ غور فرما، توجہ فرما میرا دوستہ بزرگان، نہ میں کوئی عالم نہیں، میں کوئی فاضل نہیں، میں تو زہرا پاک دے دردہ کمیاں، میں جناب زہرا پاک دے دردہ غلامہ نوکرہ، میں اے نوکری والی سند بڑی سند ہے، اے نوکری والی سند بڑی سند ہے، اے غلامی جڑی ہے پنجتن پاک دے دردی، کیونکہ پنجتن پاک دا دروازہ ایسا دروازہ ہے جڑے بوئے دے غلام بن جاندے نے او زمانے دے سردار تے امام بن جاندے نے، او زمانے دے سردار بن جاندے نے، کیونکہ پنجتن پاک نو اللہ نے شانہ بھی بڑیاں عطا کیتیاں نے۔ ارے کائنات وچ دوسرا کوئی محمد کوئی نہیں، ارے جہان دیاں ساریاں عورتاں وچ دوسری کوئی زہرا کوئی نہیں۔ میرا جملہ سنیو، میرا جملہ انہاں لوگاں واسطے ہے جڑے زندہ دل لوگ نے، جڑے زندہ دل لوگ نے، جڑے زندہ دل لوگ زور دے سبحان اللہ کہہ چھوڑو۔ ارے میرا جملہ زندہ دل لوگاں واسطے، ارے چشم فلک نے نہ کوئی دوسرا محمد ویکھے تے چشم فلک نے نہ کوئی دوسری زہرا ویکھیے، خدا دے سارے خزانے چ محمد بھی کوئی ہے تے زہرا بھی کوئی ہے۔ اے جڑے جناب جہازہ میں سفر کر دینے اور جڑے پراڈوں تے سفر کر دینے، جڑے پنجاروں تے سفر کر دینے، جناب اعلیٰ جڑے دوسریاں گاڑیاں تے سفر کر دینے، کوئی زمیندار ہے، کوئی عالم ہے، کوئی فاضل ہے، کوئی جناب پیر ہے، کوئی محدث ہے، کوئی مفتی ہے، کوئی غریب ہے، کوئی امیر ہے، سب واسطے میرا ایک جملہ ہے، اے جڑا پنجتن پاک دا ذکر سن کے خوش نہ ہوئے او زمانے دا یزید ہے، جڑا خوش ہو جائے محمد عربی دے دردہ فقیر ہے۔ جڑا یزید ہے یا یزید دے پیروکار نے انہاں نو پنجتن پاک دا ذکر چنگا لگدا ہی نہیں، پنجتن پاک دا ذکر انہاں نو چنگا لگدا ہے جنہاں دے دل وچ پنجتن پاک دا پیار ہے۔ غور فرماؤ، پنجتن پاک نال پیار کرن والا بندہ بولو جنتی ہو جاندا ہے، پنجتن پاک نال پیار کرن والا بولو بندہ
جنتی ہو جاندہ ہے۔ پائنتن پاک نال جڑا پیار کردہ ہے اللہ انہوں جہنم تو آزاد کر کے جنت عطا کر چھڑدہ ہے۔ بندہ کہندہ ہے کیویں ہو سکتا ہے جی پیار کرنے والا بندہ جنتی ہو جانا ہے۔ اور میں کہ اگر اصحاب کاف دی غار تے بوہے تے بین والا کتا جنتی ہو سکتا ہے تے جنہاں دے صدقے رب نے کائنات نو بنائے انہاں دے پیار کرنے والا جنتی کیوں نہیں؟ اور فرمائیے اللہ تعالیٰ نے حضرت نوح علیہ السلام نو فرمایا، حضرت نوح علیہ السلام نو وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا، حضرت نوح علیہ السلام نو فرمایا کہ اے نوح ساڑیاں اکھاں دے سامنے اپنا بیڑا بنا۔ اللہ تعالیٰ نے حضرت نوح علیہ السلام نو فرمایا وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا، ساڑیاں اکھاں دے سامنے اپنا بیڑا اپنی کشتی بنا۔ اللہ نے فرمایا ساڑیاں اکھاں دے سامنے اپنا بیڑا بنا۔ بِأَعْيُنِنَا عین کہندے نے ایک اکھ نو کہندے نے عین، دو اکھاں نو کہندے نے عینین، ایک اکھ نو کہندے نے عین، دو نو کہندے نے عینین۔ بِأَعْيُنِنَا ساڑیاں اکھاں دے سامنے بیڑا بنا۔ کنیاں اکھاں آیوننا، آیوننا کم سے کم 10 اکھاں۔ کنیاں بولو؟ آیون بر وزن افعول، کم سے کم 10 اکھاں۔ اللہ نے فرمایا ساڑیاں اکھاں دے سامنے بیڑا بنا۔ بِآیوننا کم سے کم 10 اکھاں۔ اے 10 اکھاں ادو بندیاں نے جدو جی 5 ہون۔ اے 10 اکھاں ادو بندیاں نے جدو جی بولو 5 جی ہون، ادو 10 اکھاں بندیاں نے۔ اور ویکھنا ہے وہ کیڑے 5 جی نے، وہ کیڑیاں 10 اکھاں نے جنہاں دے سامنے نوح علیہ السلام بیڑا بڑھون دے رہے۔ تے وہ 10 اکھاں ویکھ دریاں۔ توجہ ہے سنا دئیے، زور دے بولو۔ 10 اکھاں کیڑیاں نے جنہاں دے سامنے نوح علیہ السلام بیڑا بڑھون دے رہے، وہ ویکھ دے رہے۔ پہلے دساں اے دا حوالہ سن لو، حوالہ سنو۔ پہلا حوالہ کتاب دا نام ویکلی مرر، کی بولو ویکلی مرر، اے لندن تو چھپی ہوئی کتاب۔ دوسرا حوالہ الہدا، اے مصر تو چھپی ہوئی کتاب۔ تیسری کتاب ایلیا، اے پاکستان تو چھپی ہوئی کتاب۔ چوتھی کتاب سمندر، اے روس تو چھپی ہوئی کتاب۔ اے 4 کتاباں دے حوالے دے رہے ہیں۔ توجہ، ویکلی مرر لندن تو چھپی ہوئی، الہدا مصر دی چھپی ہوئی، ایلیا پاکستان دی چھپی ہوئی، اور سمندر روس تو چھپی ہوئی کتاب۔ انہاں 4 کتاباں دے وچ ایک گل لکھی ہوئی ہے۔ جس ویلے دوسری جنگ عظیم ہوئی، دوسری جنگ عظیم تو بعد روس دے سائنسدان جودی پہاڑ دی کھدائی کر رہے سن، لیبر لئی ہوئی سی۔ جودی پہاڑ او پہاڑے جتھے حضرت نوح علیہ السلام دا بیڑا طوفان تو نجات پا گیا سی۔ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی میری؟ اس پہاڑ دی کھدائی کر رہے نے۔ پہاڑ دی کھدائی کردیاں ایک پھٹی لبی تختی جیڑی 10 انچ لمبی تے 8 انچ چوڑی سی۔ بولو سبحان اللہ کہ چھوڑو۔ پھٹی 10 انچ لمبی 8 انچ چوڑی پھٹی، او دے اتے 5 لائنہ لکھیا سن۔ 5 لائنہ کی لکھیا سن؟ بولو 5 لائنہ۔ انہاں لیبر نے چکیا تے اپنے آفیسر کو لے گئے، اپنے انجینئر کو لے گئے، کہنے لگے سر جی ویکھو یہ کی لکھیا ہویا، ساڑھے تے کوئی گل سمجھ نہیں آ رہی، تسی ویکھو ہی نو۔ جس ویلے انہاں دے آفیسر نے ویکھیا، وہ کہنے لگا میں نو بھی کوئی سمجھ نہیں آ گئی، میرا تے پڑھ کے دماغ ہی چکران دے ہے۔ 7 ملکان دے لوگ، 7 ملکان دے لوگ کوئی عرصہ تک سر جوڑ کے بیٹھے رہے، ویکھ دے رہے ایک کی لکھیا ہے۔ اصل اس نتیجے تے پہنچے، آخرکار اس مقام تے پہنچے
کہن لگے کہ اے عام پھٹی کوئی نہیں، اے کوئی عام پھٹی کوئی نہیں، اے حضرت نوح علیہ السلام دے بیڑے دی سر دی تاج پھٹی ہے۔ کہن لگے حضرت نوح علیہ السلام دے بیڑے دی سر دی تاج پھٹی ہے۔ جناب اللہ کہن لگے سانوں کوئی گل سمجھ نہیں آ رہی، اے عبرانی زبان لکھی ہوئی عبرانی زبان، اسی دی ٹرانسلیشن کران دیا انگلش وچ کران دیا، اے دی ٹرانسلیشن انگلش وچ کران دیا، انگریزی زبان وچ کران دیا، پھر سانوں سمجھ آئے گی۔ انہاں بندہ لے آندا جنہ عبرانی زبان نو انگلش ٹرانسلیٹ کیتا، انگلش ٹرانسلیشن کی تھی، تے پھر انہاں نو گل سمجھ آئی اے دے اتے کی لکھیا ہویا ہے۔ اگر توجہ تے میں تو انہوں سنا دا، او جڑیاں 5 لائناں لکھیاں سن، جڑیاں بولو 5 لائناں لکھیاں سن، اس پھٹی دے اتے پہلی لائن میری طرف توجہ فرماؤ، پہلی لائن کی لکھی ہوئی ہے؟ حضرت نوح علیہ السلام جس ویلے آپ بیڑے تے سوار ہون لگے، اے 5 لائناں لکھیاں، 5 لائناں کی لکھیا بولو؟ پہلی لائن سنیے، حضرت نوح علیہ السلام نے لکھیا او مائی گاڈ مائی ہیلپر کیپ ود مائی ہینڈ مرسی، اے میرے اللہ، اے میرے مددگار، اپنے فضل نال میرے ہاتھ نو پکڑ کے رکھ۔ کنے بولو؟ حضرت نوح علیہ السلام۔ حضرت نوح علیہ السلام نے اے تختی اے 5 لائناں لکھ کے اپنے بیڑے تے اتے اتے لکھا، جس طرح تسی مکان بنا دے ہو، مکان دے فرنٹ لکھ دے ہو ماشاءاللہ، لکھ دے کہ نہیں لکھ دے بولو؟ ایک پاسے یا اللہ، ایک پاسے یا رسول اللہ، درمیان ماشاءاللہ لکھ دے ہو۔ کیوں لکھ دے ہو؟ تاکہ مکان جو برکت روے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے پھٹی لکھ کے 5 لائناں اپنے بیڑے دی چوٹی تے لکھ دیتا، انہاں نو لا دیتا تاکہ بیڑا میرا خیریت نال بننے لگ جائے، طوفان تو نجات پا جائے۔ پہلی لائن او مائی گاڈ مائی ہیلپر کیپ ود مائی ہینڈ مرسی، او میرے اللہ، اے میرے مددگار، میرا ہاتھ اپنے فضل نال پھڑ کے رکھ۔ جنہوں گل سمجھے زور دے بولے توجہ فرماؤ۔ دوسری لائن سنیے، اینڈ ود یور ہولی باڈیز محمد علی فاطمہ حسن حسین، یا اللہ تینوں، یا اللہ پاکا تینوں انہا 5 دا واسطہ ہی، محمد دا واسطہ، علی دا واسطہ، فاطمہ دا واسطہ، حسن حسین دا واسطہ۔ گل سمجھ آ رہے کہ نہیں آ رہی؟ ایک نے لکھا بولو؟ حضرت نوح علیہ السلام نے۔ حضرت نوح علیہ السلام، توجہ فرماؤ۔ اب تیسری لائن سنو، تیسری، they are all biggest and honorable، یا اللہ کریمہ جنہاں دا تینوں واسطہ دے رہے ہیں، اے سارے ہی وڈے نے، چھوٹا انہاں وچوں کوئی بھی نہیں ہے، سارے شانہ والے نے۔ اب چوتھی لائن سنو، جنہوں گل سمجھ رہے زود سبحان اللہ کہہ چھڑے۔ تیسری لائن، چوتھی لائن، اینڈ ورلڈ اسٹیبلش فار، یا اللہ اے جنہ 5 دا تینوں واسطہ دیتا ہے، یا اللہ کریمہ پوری دنیا نو، پوری کائنات نو انہا 5 واسطے تو بنایا ہی۔ ایک کون کہہ رہے ہیں؟ بولو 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 کہ تو میں نے سمجھ آئے کہ حضرت نوح علیہ السلام، اے ثانی آدم جنہاں نو دوسرا آدم کہندے ہیں۔ حضرت نوح علیہ السلام دے دور جس ویلے آپ دے دور میں طوفان آیا، اے لوکی سارے کافر مر گئے، جیڑے بیڑے تے سوار سن وہی بچے، پھر اللہ نے انہاں دی نسل توری، پھر پوری روح زمین تے مخلوق کی مخلوق ہو گئی۔ توجہ فرماؤ، اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے پہلی لائن لکھی، او مائی گاڈ مائی ہیلپر کیپ ود مائی ہینڈ مرسی، اے میرے اللہ اپنے فضل نال میرا ہاتھ پکڑ کے رکھ، میرا ہاتھ پکڑ کے رکھ، اللہ میرا ہاتھ پکڑ کے رکھ۔ فرمایا اے میرے پروردگار
میرا ہاتھ پکڑ کے رکھ، انہاں پنجاں دا واسطہ ہی تینوں. یہ پنج جڑے نے بڑیاں شانہ والے نے. آخری لین پنجویں لین سنیے. عرض کر دینے مولا اے میرے پروردگار میں ہوں اپنے بیڑے تے سوار ہون لگا. اے میرے اللہ میں ہوں اپنے بیڑے تے سوار ہون لگا، تینوں انہاں پنجاں دا واسطہ ہی میرا بیڑا بننے لا دے. میرا بیڑا بولو. ہیلپ می بائی ڈیئر نیمز. اے میرے اللہ میں اپنے بیڑے تے سوار ہون لگا، تینوں انہاں پنجاں دا واسطہ میرا بیڑا بننے لا دے. میں اس جملے نو اپنے انداز کہنا چاہنا. زور دے سبحان اللہ پڑھ چھڑو. حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی میرے پروردگارا میں اپنے بیڑے تے سوار ہون لگا. اے میرے پروردگارا تو جان تے پنج تن پاک جانن، میں اپنے بیڑے تے سوار ہون لگا. ایک کنے آکھیا بولو. حضرت نوح علیہ السلام ثانی آدم. اے میں تو انہوں دسی جاواں بڑی پیاری بات ہے. اے جڑا ہند سندھ دا علاقہ ہے حضرت نوح علیہ السلام دے پوترے دی اولاد نے آباد کیتا ہے اس علاقے میں. حضرت نوح علیہ السلام دا پوترا سی، او دا نام سی کوش. کوش دے سن 3 پتر، حبشہ، ہند اور سندھ. جڑا حبشہ دی او دی اولاد وچوں حبشی پیدا ہوئے نے، جڑا سندھ سی او دی اولاد وچوں سندھی پیدا ہوئے نے، تے جڑا سی ہند انہیں ہند وچ ڈیرا لایا، اسی سارے انہاں دی اولاد وچوں آ. اے ہند والے اولاد کے دینے بولو حضرت نوح علیہ السلام دی. کے دینے بولو حضرت نوح علیہ السلام دی اولاد نے سارے ہند والے، تے انہاں نو کلمہ پڑھایا میرے محمد عربی دے غلاماں نے. اے میرے پروردگار ہیلپ می بائی ڈیئر نیمز. میں اپنے بیڑے تے سوار ہون لگا. میں اپنے بیڑے تے بولو سوار ہون لگا. اے میرے پروردگار اے پھٹی 5 تن پاک دے نام دی لا چھڑیے. میری طرف توجہ فرماؤ. 5 تن پاک دے، اچھا 5 تن پاک دے نام دی پھٹی لا چھڑیے. ہون تو جانتے 5 تن پاک جانے، میں اپنے بیڑے تے سوار ہون لگا. میرا دوستہ بزرگا توجہ فرما. حضرت نوح علیہ السلام اپنے بیڑے دے اتے 5 تن پاک دا نام لکھ دین. او 5 تن پاک دا نام لکھ دین. او بیڑا ڈولے نہ کھائے، او جناب خیریت نال بننے لگ جائے. وہ جے دے دل وچ 5 تن دا پیار ہوئے، او قبر انہوں کیویں کھائے. جیڑا عقیدہ حضرت نوح علیہ السلام دا عقیدہ ہے، جیڑا عقیدہ حضرت نوح علیہ السلام دا عقیدہ، او عقیدہ امام محمد رضا خان فاضل بریلوی دا عقیدہ ہے. جیڑا عقیدہ امام احمد رضا خان دا جناب اعلیٰ او حضرت نوح علیہ السلام دا. تے جیڑا نوح علیہ السلام دا عقیدہ ہے او عقیدہ اجمیری 90 لاکھ نو کلمہ پڑھان والے دا. ساریاں ولیاں دا او عقیدہ ہے جیڑا نوح علیہ السلام دا عقیدہ ہے. کی عقیدہ ہے؟ 5 تن پاک نال جیدہ پیار نہیں ہو بندہ بیکار ہے. جیدہ 5 تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں. ذرا مل کے پڑھ لو. جیدہ 5 تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں. مل کے پڑھ لو. جیدہ 5 تن نال. اگلا شعر بھی سن لو. اگلا شعر توجہ نال سن لو، چپ کر کے سنو. جیڑا چوں یاراں دا، جیڑا چوں یاراں دا یار نہیں، جیڑا چوں یاراں دا یار نہیں، او جنت دا حقدار نہیں. جنوں 5 تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں. جیڑا چوں یاراں دا
یہی عقیدہ اج میری سرکار دا عقیدہ، یہی بابے فرید دا عقیدہ، یہی جناب اللہ خواجہ نور محمد چراہی دا عقیدہ، جناب مہروی دا عقیدہ، مہر علی دا عقیدہ، تمام ولیاں دا یہی عقیدہ جڑا بیان کر رہے ہیں۔ جڑا اس عقیدے تے آئے او مومن ہے، جیدہ عقیدہ ہی کوئی نہیں، او دا ایمان ہی کوئی نہیں۔ جیدہ پنج تن نال پیار نہیں، جیدہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا جڑا چون یاراں دا، جڑا چون یاراں دا یار نہیں، او جنت دا حقدار نہیں۔ میرے نبی نے اپنے صحابہ نو، جناب ابو بکر نو، جناب عمر نو، جناب عثمان نو، جناب بلال نو، سعد بن وقاص نو، جناب اللہ سلمان فارسی نو، تمام صحابہ نو سرکار نے دسیا کہ میری آل نال مودت رکھو۔ جناب صدیق نے پیار کر کے وکھایا، عمر فاروق نے غلامی کر کے وکھائی، عثمان غنی نے نوکری کر کے وکھائی ہے۔ اگر صحابہ نے سرکار دی آل نال پیار نہیں کیتا تے تو پیار کرن والا کتھوں جم پہ ہے؟ صحابہ نے پیار کیتا ہے، اس پیار دا نتیجہ ہے کہ اسامی سونے دی آل نال پیار کر رہے ہیں۔ غور فرما، جس ویلے میرا سونا نبی جناب زہرا دے کر آندا ہے، جناب زہرا پاک سرکار واسطے کھڑیاں ہو جاندیاں نے، تے جس ویلے جناب زہرا پاک سرکار دے کر آندیاں نے، میرا نبی رحمت للعالمین زہرا پاک واسطے کھڑے ہو جاندے نے۔ سنن والی گل ہے، بڑی پیاری بات ہے۔ جدو جناب زہرا پاک سلام اللہ علیہ سونے دے کر تشریف لے آندیاں نے، دیہاڑی وچ 10 دفعہ آندیاں نے، 5 دفعہ آندیاں نے، 500 دفعہ بیواں بھی آندیاں نے، میرا نبی انہاں وارا کھڑا ہو جاندا ہے تے جناب زہرا پاک دی پیشانی نو چومدے نے، جناب زہرا پاک دی پیشانی نو چومدے نے اور اپنی جگہ تے بٹھا دینے۔ توجہ فرما، بڑی پیاری گل تانوں دسن دیاں۔ جس ویلے میرا سونا نبی جناب زہرا پاک دے کر جاندے نے، جنت دی مالک، جنت دی ملکاں کھڑیاں ہو جاندیاں نے، سرکار دے ہتھاں نوں چومدیاں نے۔ جدو سرکار دے گھر بی بی ہوندی ہے تے سرکار کھڑے ہو کے پیشانی نوں چومدے نے۔ میں صدقے جاواں ایڈے سونے کرانے تو، میں صدقے جاواں ایڈے شانہ والے کر تو، وہ جتوں ماں پیو دی عزت بھی ملی ہے، اپنی اولاد دی قدر بھی ملی ہے۔ اے جڑی ماں پیو دی قدر ہو رہی ہے، اے جڑی اولاد دی عزت ہو رہی ہے، ایویں نہیں ہو رہی، اے پانچ دل پاک دے در تو ایک خوبی ملی ہے۔ توجہ فرما، میرے نبی نو رب نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے۔ اللہ کریم نے کائنات واسطے رحمت للعالمین نے، لیکن قربان جاواں عظمت زہرا پاک تو جڑی آپ رحمت للعالمین واسطے بھی رحمت بن کے آیا نے۔ سرکار نے فرمایا اے بیٹیاں جڑیاں نے، تیاں جڑیاں نے، اے ماں پیو واسطے رحمت نے، رحمت۔ اے بیٹیاں اے ماں پیو واسطے رحمت نے، بیٹے نعمت نے، نعمتاں دا حساب ہونا ہے پر رحمتاں دا حساب نہیں ہونا۔ سرکار نے فرمایا بیٹیاں تیاں رحمت ہوندیاں نے، سرکار کائنات واسطے رحمت بن کے آئے نے۔ میں زہرا پاک دی عظمت نو لکھاں سلام کردہ جڑے آپ رحمت للعالمین واسطے رحمت بن کے آئے نے۔ یہ او شانہ والا کرانا جتوں ماں پیو دی عزت مقام بھی ملدا ہے، اولاد دا مقام بھی ملیا ہے۔ اور جس ویلے جناب زہرا پاک سرکار دے کر تشریف لے ہوندیاں نے،
سرکار کھڑے ہو جاندے نے، استقبال کردے نے، اپنی جگہ تے بٹھاندے نے۔ اپنی جگہ تے کیوں بٹھاندے نے؟ اس واسطے فرمایا اے کائنات والو، اے لوگو، اے میرے غلاموں، میری نرینہ اولاد کوئی نہیں، قیامت تک میری مسندی وارث زہرا پاک ہے۔ جنہوں میرے زہرا پاک دی چوکھٹ مل جائے وہ یہ سمجھے کہ مجھ محمد دی نوکری مل گئی ہے۔ اب میرا نبی سونا جناب زہرا پاک واسطے آپ کھڑے ہو جاندے نے، جنہ دفعہ بھی ہوندے نے سرکار کھڑے ہو جاندے نے، استقبال کر دینے۔ انج لگدا سی جس ویلے سونا کھڑا ہو جاندا سی استقبال فرماندا سی، انج جاپدا سی پوری کائنات استقبال واسطے کھڑی ہے۔ یہ شانہ والی بی بی ہے میرے دوستا بزرگا، غور فرما۔ عظمتاں والی بی بی حضرت بی بی زہرا پاک دی شادی مولا علی شیر خدا نال ہوئی۔ کہندے نا بچی بچے دی شادی کرو تے کف ویکھو، کف برابری ویکھ کے شادی کرو۔ جس ویلے اپنی بیٹی دی شادی کرو تے پتر دی شادی کرو، برابری ویکھو، برابری اپنے برابر رشتے کرو۔ ایسا نہ ہو کہ بچی امیر کر دی ہوئے تے بچہ غریب کردہ ہوئے، ساری زندگی تانے دیندی رہے۔ تے جناب زہرا پاک دی شادی ہوئی مولا علی نال۔ جناب زہرا پاک دی شادی بولو مولا علی نال شادی ہوئی۔ تے زہرا پاک نے جڑے ہر ویلے پاک، زہرا پاک بطول کہندے انہوں نے جڑی ہر ویلے پاک ہوئے، بطول کہندے انہوں نے جڑی ہر ویلے پاک ہوئے۔ جناب زہرا پاک بھی ہر ویلے پاک، مولا علی بھی ہر ویلے پاک۔ ہر ویلے ہر حال وچ نہ مولا علی نہ پاک ہوندے نے، نہ زہرا پاک نہ پاک ہوندیاں نے۔ مولا علی بھی ہر حال وچ پاک تے جناب زہرا پاک بھی ہر حال وچ پاک۔ وہ کتنا شان والا دلہا اور کتنا شان والی دلہن، دلہا خدا دے کر والا تے زہرا پاک مصطفیٰ دے کر والی۔ دلہن سرکار دے کر پیدا ہوئی تے دلہا رب دے کر پیدا ہویا۔ جنہوں گل چنگی لگ دے زور دے پول چھڑو۔ دلہا خدا دے کر والا، دلہن مصطفیٰ دے کر والی۔ تے جناب اعلیٰ توجہ فرماؤ، جس ویلے برات روانی ہوئی، اتنا عظیم و شان برات ہے جس دا دلہا بے مثال ہے، دلہن بے مثال ہے۔ جس کار وچ برات جا رہی ہے وہ امام الانبیاء کائنات دا سلطان ہے۔ اس برات دے براتی کیڑے نے؟ توجہ فرما، برات دے براتی کیڑے نے؟ پہلی لسٹ وچ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی۔ صحابہ کہندے نے قسم اللہ دی بڑیاں بڑیاں شادیاں ویکھیاں نے، پر جیڑی مولا علی تے زہرا پاک دی شادی ویکھی، ایسی شادی اساں دنیا تے کدے نہیں ویکھی۔ توجہ فرما، اے برات جا رہی ہے، شانہ نال برات جا رہی ہے، جدا لاڑا مولا علی ہے تے مولا علی دے پیچھے ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی۔ ارے میں تو انہوں دسنا چاہنا، اپنے دل دی تختی تے نوٹ کر لو، مولا علی دی شادی دا سارا خرچہ حضرت عثمان غنی نے کیتا ہے۔ شادی دا سارا خرچہ بولو حضرت سیدنا عثمان غنی نے کیتا ہے۔ توجہ فرما، میرے نبی خوش ہو کے دعا دیتے، عثمان تیرا پلا ہو جائے، تیری خیر ہو جائے۔ توجہ فرما، اے برات ریسٹ ہاؤس چ نہیں گئی، میرج ہال چ نہیں گئی، اے برات شادی حال چ نہیں گئی، اے برات مسجد نبوی وچ گئی ہے۔ اس برات دے بھنگڑے نہیں پائے گئے، ڈھول نہیں بجائے گئے، جھمرا نہیں پایا گیا،
کیا کیتا گیا ہے؟ توجہ نال سنیو، محمد تے آلے محمد تے درود پڑھیا گیا ہے۔ توجہ فرما میرا دوستا بزرگا، کنا شان والا دلہا تے کنا شان والی دلہا نے جیدہ نکاح خود مصطفیٰ کریم نے پڑھایا ہے۔ اور جس ویلے تواڈیاں ساڑیاں بچیاں دی شادی ہوندی اسی بیٹیاں دیاں شادیاں کرنے تے جس ویلے نکاح پڑھان والا قاضی گواہ منگدا ہے، بچی والوں گواہ منگدا ہے تے بڑی واراں ویکھے بچی والا نظر اٹھاندا ہے، اتے ساری برادری اکٹھی ہوندی ہے، سارے پہن پرا کٹے ہوندے نے۔ ہر گھر وچ شادی جدوں بیٹی دی شادی ہوندی ہے ٹے سارے پہن پرا کٹے ہوندے نے، جدوں نکاح دے بیٹی دی نکاح دے گواہ طلب کیتے جاندے نے، قاضی گواہ منگدا ہے تے جڑا باپ ہوندا ہے ایں نگاہ اٹھاندا ہے۔ ایسے ہے کہ نہیں؟ بولو۔ نگاہ اٹھا کے ویکھدا ہے، جیڑا انہوں پیارا لگدا ہے، جیڑا انہوں چنگا لگدا ہے اپنی بیٹی دی نکاح دے وچ گواہ لکھواندا ہے۔ ایسا ہے کہ نہیں ہے؟ ایسی گل ہے نا جناب اعلیٰ، توجہ فرما، جیڑا انہوں گھر وچ چنگا لگدا ہے اپنی بیٹی دے نکاح دے گواہ لکھواندا ہے۔ اور میرے محمد دی بیٹی خاتون جنت زہرا پاک دی شادی ہے تے گواہ کون بنے؟ گواہ بولو، اور کون گواہ بنے؟ اور جڑے بی بی زہرا پاک دی شادی دے گواہ بنے، وہ ایک دن ابو بکر ہے دوسرے دن عمر ہے، ایک دن ابو بکر ہے دوسرے دن عمر ہے۔ آپ بی بی دی شادی دے گواہ نے، نکاح دے گواہ نے۔ میرے نبی نے گواہ مقرر کر کے دس چھڑیا، اسی ابو بکر عمر کولو جدا کوئی نہیں، اے میرے کولو جدا کوئی نہیں۔ اسی جناب اتھے جدائیاں پئی بیٹھے ہیں، اور میرے نبی نے زہرا پاک دے نکاح جدا نہیں کیتا تے میرے سونے نے اپنے گنبد وچوں بھی جدا نہیں کیتا۔ سرکار نے اپنے گنبد وچ بھی ابو بکر عمر نال سلایا ہویا ہے، سلایا ہے، دسیا ہے اے زمانے والو، اے نہ دنیا تے میرے کولو جدا سن نہ ہون میرے کولو جدا نے۔ حضرت نوح علیہ السلام دا ہی عقیدہ ہے، جے دے دل وچ پنج تن دا پیار نہیں او بندہ تے جڑا چوں یاراں دا چا یار نہیں او بھی مومن نہیں ہو سکدا۔ پنج تن پاک دی محبت سینے سماؤ اور صحابہ دا پیار بھی سینے سماؤ، صحابہ دا ادب کرو، اور اس خطاب اس بیان دا تواڈے کول میں اے ہدیہ منگدا کہ تسی نمازی ہو جاؤ۔ بولو آکھو آمین۔ اللہ پاک تو نمازی بنا دے۔ اپنے ماں پیو دی عزت کرو، اپنے ماں پیو دی بولو، اپنے ماں پیو دی عزت کرو گے تواڈی کنڈ کتھے نہیں لگے گی۔ میں قسم خدا دی کہنا، اے میں پنج تن پاک دا ذکر کیتا ہے، اور جیڑے اپنے ماں پیو دی عزت کر دینے نا انہاں دی کنڈ کوئی نہیں لا سکدا۔ لوگاں دیاں بیڑیاں پانی تے چلدیاں نے، پانی تے، جیڑا اپنے ماں پیو دی عزت کردا ہے انہاں دیاں بیڑیاں سکے تھاں تے وچ چلدیاں نے۔ ماں پیو دی قدر کرو، ماں پیو دی عزت کرو، اپنے ماں پیو دے چہرے نو ویکھو، حج جنہ ثواب ہے۔ کعبے بعد جا، پہلا اپنے ماں پیو دے قدم پھڑ کے اپنے ماں پیو دا چہرہ تک، اور فرما اے مہینے دی قدر کرو، جن دن بقایا نے روزے رکھو، قرآن دی تلاوت خوب کرو، سارے نیک عمل کرو، پر پنج تن پاک دا پیار سینے جو نہیں جانا چاہیدا، صحابہ دا ادب بھی نہیں جانا چاہیدا۔ اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے۔ میرے مہمان ہیں قاری صاحب، یہ آپ ہر سال تشریف لے ہوندے نے، بہترین قاری نے، میرے استاد بھائی نے، اسی کٹھے کے استاد دے شاگرداں، آپ تلاوت بھی فرمان گے، آپ نعت بھی جتنا بھی شعر پڑھن گے آپ، تے اس تو بعد ہے کہ آپ ان سارے دی خدمت کرنی ہے۔ اللہ تعالیٰ تواڈا بھلا فرمائے۔ ٹیک کے بیٹھ کے سنو، بہت خوبصورت قرآن پڑھ دینے۔